کتے تلواراں دا کتے تیراں دا زخم ہے۔ اور حضرت سعد بن ربیعہ کہندے نے جا کے نبی پاک علیہ السلام نو میرا پیغام دے دویں ریح الجنہ آجی دو ریح الجنہ میں جنت دی خوشبو پا رہا ہاں۔ آئیے مسلمانوں جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان اللہ پاک کئیاں نو دنیا تے جنت دی خوشبو محسوس کروا دیندے نے۔ تے حضرت سعد بن ربیعہ پتہ کی کہندے نے جا کے میری قوم والے نو انصاریاں نو کہہ دویں اگر لوگ اے جڑے مشرک نے کافر نبی پاک علیہ السلام تک پہنچ گئے تے کل قیامت والے دن اللہ دیاں کیڑا منہ لے کے پیش ہوو گے، کیڑا منہ لے کے اللہ دے سامنے پیش ہوو گے۔ حضرات دس میں رہا اونا دے منن والے جنہاں نے اپنے جسماں دے خنجر کھا کے تیراں دے زخم کروا کے نیزیاں دے زخم کروا کے اللہ دے رستے دے اندر اپنے ٹکرے ٹکرے کروا کے بھی اپنے رب تے راضی رہنے، اپنے رب تے راضی رہنے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنو، اور جدو قرآن سنو سبحان اللہ دی آواز آنی چاہیے۔ اللہ کا قرآن اعلان کر رہا ہے یا ایھا الذین آمنو هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم۔ اللہ دا قرآن کہہ رہا ہے اے ایمان والیو میں تہاڈی رہنمائی نہ فرماواں ایسی تجارت دی طرف تنجیکم من عذاب علیم جڑی تانوں نجات دلاوے دردناک عذاب تو امینون باللہ و رسولی، تسی اللہ تے ایمان لے کے آندے جے او دے رسول تے ایمان لے کے آندے جے وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ، اللہ دے رستے دے اندر جہاد کر دے جے بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ، اپنے مالاں دے نال اپنیاں جاناں دے نال۔ اور بڑے خوش قسمت نے او لوگ جنہاں نو اللہ پاک موقع دوے اپنے رستے دے اندر مال خرچ کرن دا، اپنے رستے دے اندر جہاد کرن دا رب موقع دے وے او بندے بڑے خوش قسمت نے۔ اور موت آئی جانی ہے، او ایکسیڈنٹ دے نال بھی موت آ جاندی ہے، پانی دے اندر ڈوب کے بھی بندے فوت ہو جاندے نے، ہارٹ اٹیک دے نال بھی فوت ہو جاندے نے۔ اونا دے مقدراں دے کیا کہنے، اونا دی قسمت دے کیا کہنے، جنوں موت آوے تے اللہ دے رستے دے اندر آوے، جنوں موت آوے تے اللہ پاک دے رستے دے اندر آوے۔ حضرات اونا دے اسی منن والے جڑے بہادر نے نبی دے سارے یاری، بولو بہادر نے سارے یاری، بہادر نے سارے یاری، آلہ نے سارے یاری، اور سارے نہیں بولتے سارے یاری آلہ نے، اور سارے نبی دے یار ہی عظمت والے، سارے یار ہی مقام والے، اور سارے یار ہی فضیلت والے۔ تاڈے سامنے میں ایک ایسے ہیرے دا تذکرہ کرنا چاہنا یا جس ہیرے دا نام حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی یا بام سٹن والے پتہ ہونا چاہیے
اسی کنہاں نوں منن والے حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ نوں منن والے ہاں انہاں نے بمب سٹے انہاں نے ڈرون حملے کیتے اللہ دی رحمت دے نال اللہ پاک دی توفیق دے نال ٹھیک 17 منٹاں بعد انہاں دے جڑے 5 طیارے نے او برباد کر کے رکھ دتے اللہ دی رحمت نال پاک آرمی والیاں نے اور 2 فوجی ہیڈ کوارٹر انہاں دے تباہ کر دیتے 18 فوجی چوکیاں تباہ کر دیتیاں 18 فوجی گرفتار کر لے اور 2 ڈیم انہاں دے تباہ کر کے رکھ دیتے 8 چوکیاں تباہ کر کے رکھ دیتیاں اللہ دی رحمت نال 17 منٹاں بعد 2 گھنٹیاں دے وچ ایسا جواب ملیا وے انہاں دیاں آن والیاں نسلاں بھی قیامت تک یاد کرن گیا مسلماناں نوں چھیڑنا نہیں مسلماناں نوں چھیڑنا نہیں ایسا جواب دیتا وے اللہ پاک ساڈی پاک آرمی دی حفاظت فرمائے سارے آمین کدو پاک آرمی دی اللہ پاک ہوئے اسی ستے ہونے آؤ باڈراں دے کھلو کے ڈیوٹی دے رہے نے حفاظت کر رہے نے پاکستان دی ایسا جواب دیتا اے اللہ دی توفیق دے نال انہاں نے مسجداں دے حملے کیتے اللہ پاک نے انہاں دا ایسا نقصان کروایا پھر انہاں جھنڈا لہرا دیتا سانوں معاف کر دو ساڈے کولوں غلطی ہو گئی اے اسلام دی برکت ہے اے دین دی برکت ہے اللہ دی رحمت دے نال میں پہلے بھی کیا وے جڑے گاں دا پیشاب پین والے او زمزم پین والے دا مقابلہ کر سکدے او زمزم پین والیاں دا او مقابلہ نہیں کر سکتے او سانو تاڑے شرلیاں پٹاکیاں تو ڈر کو نہیں جے لگدا اسی تے دعاواں دے اندر دعاواں کرنے ہیں اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اسی تے اللہ دے کولو دعاواں کرنے ہیں اللہ موت تے ہونی ہے اللہ تیرے رستے دے اندر شہادت دی موت آئے تیرے رستے دے اندر شہادت دی موت آئے دس میں ایریاواں حضرت علی المرتضی سارے کو حیدر کرار رضی اللہ تعالی عنہ حیدر کرار اوے اسی اونا نو منن والے جڑے ڈرے نہیں اور جنہاں نو کفر نے بھی منیا میں اے بہادر نے اے شیر خدا نے غزوہ خیبر قلعہ فتح نہیں ہو رہا کافی دن گزر گئے کافی کلے نے ایک جڑا وڈا قلعہ وے فتح نہیں ہو رہا آقا علیہ السلام فرماندے نے اے جڑا جھنڈا وے کل میں او دے ہاتھ دے اندر دیواں گا جدے نال اللہ تے او دا رسول پیار کردا وے تے او اللہ تے او دے رسول دے نال پیار کردا وے آقا فرماندے نے کل جھنڈا میں او دے ہاتھ دے اندر دواں گا جدے نال اللہ تے او دا رسول پیار کردا وے او اللہ تے او دے رسول دے نال پیار کردا وے صحابہ سارے ہی اللہ تے او دے رسول دے نال پیار کرن والے ہر ایک دی تمنا اے وے ہر ایک دی آرزو اے وے صبح جھنڈا اے منوں مل جائے آقا فرماندے نے جنوں میں جھنڈا دواں گا او دے ہاتھ تے اللہ پاک سانو فتح بھی عطا فرمائیں گے ہر صحابی دی خواہش وے مقدر آپو اپنے قسمتاں آپو اپنیاں دن چڑھیا فجر دی نماز پڑھائیے آقا فرماندے نے علی کتے نے منو نظر نہیں آ رہے علی کتے نے منو نظر اور سارے نہیں بولتے تو ہی تو نظر آ رہا ہے علی کتے نے منو نظر نہیں آ رہا اے تو یہ بھی پتہ چل گیا جی آقا غیب جان دے ہوندے پوچھن دی ضرورت آقا نے کہنا سی انہوں لے کے ہو علی نو خیمے جو لے کے ہو جی آقا غیب جان دے ہوندے پوچھن دی ضرورت
نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا میں کہنا نال تھوڑے بہتے مسئلے بھی حل ہونے چاہیے نے دسیا گیا علی دیاں اکھاں دے اندر درد ہے علی دیاں اکھاں دکھ رہیاں نے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک فرماندے نے علی نو